مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفسه ونفخه. بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بما ضرب للرحمن مثلا ظل وجهه مسودا وهو كظيم. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ہر قسم دی حمد و ثنا
اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے جو تمام کائنات دا خالق مالک رازق مشکل کشا حاجت روا مولا داتا دستگیر ہے، یدبر الامر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، یفعل ما یشاء ہے۔ نحن اقرب الیہ من حبل الورید ہے، فعال لما یرید ہے، یفعل ما یشاء ہے۔ ان اللہ علی کل شیء قدیر ہے۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء شفیع المذنبین امام الکل ختم الرسل آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال کائنات دے رہبر کائنات دے رہنما میرے اور تہاڈے دلاں دی بحال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات و حاضرین سامعین اکرام، اس وقت جو تلاوت کیتی گئی ہے اللہ دی عظیم البرکت عظیم الشان کتاب دا پر رحمت اور پر حکمت سپارہ 25واں سپارے دا 8واں رکوع، سورت دا نام سورہ زخرف، سورت دا دوسرا رکوع۔ حضرت انسان دے اوپر اللہ دیاں بے شمار رحمتاں اور نعمتاں نے اگر انہاں نعمتاں دا شمار کیتا جائے تے انسان اللہ دیاں نعمتاں دا شمار نہیں کر سکتا۔ اور اللہ ذوالجلال والاکرام نے بھی اپنے مقدس کلام مقدس قرآن فرقان حمید دے اندر بھی اپنی انہاں نعمتاں دا ذکر فرماندیاں ہویاں اس بات دا اعلان فرمایا ہے کہ اے انسان میں تیرے تے بے شمار نعمتاں کیتیاں نے اور اللہ دیاں اتنیاں نعمتاں نے کہ فرمایا کہ تسی انہاں نعمتاں نو شمار بھی کرنا چاہو وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا تے تسی انہاں نعمتاں دا شمار نہیں کر سکتے۔ اللہ دی ذات نے انسان دے اوپر انسان دے جسم تے بڑیاں ہی نعمتاں عطا کیتیاں نے۔ جسم دی شکل دے اندر
کتے ہتھاں دی شکل دے اندر، کتے پیراں دی شکل دے اندر، کتے دل و دماغ دی شکل دے اندر، یعنی اے بہت بڑے بڑے انعامات نے اللہ دے انسان دے اوپر. اور پھر ان سارے انعامات، بڑے بڑے انعامات وچوں ایک بہت بڑا انعام جو اللہ دی ذات نے انساناں دے اوپر کیتا ہے، وہ ہے اولاد دی نعمت. اولاد دی نعمت بہت بڑا انعام ہے. میں دعا کرنا کہ جنہاں نو اللہ نے اولاد نہیں دیتی، اللہ انہاں نو اولاد دی نعمت نال مالا مال فرمائے. اور ایتھے ایک بات نو ذرا ذہن نشین کر لو. اولاد دی نعمت ایک ایسی نعمت ہے جڑی مل نہیں ملدی. بڑیاں بڑیاں نعمتاں انسان پیسے نال خرید سکدا ہے. گاڑی دی شکل دے اندر، زمین دی شکل دے اندر، بلڈنگ دی شکل دے اندر، اور اس تو بہت بڑیاں نعمتاں نے جڑیاں انسان روپے پیسے نال تے خرید سکدا ہے. لیکن اولاد ایسی ایک نعمت ہے اللہ دی جڑی انسان پیسے نال نہیں خرید سکدا. یہ نعمت میرے رب والوں ہے تے دعا کرو اللہ ہر دن نصیبیاں دے اندر کرے. قرآن دے اندر اللہ احکم الحاکمین نے اس نعمت دا ذکر فرمایا ہے. اور سب تو پہلے عقیدے دی بات ہے. اللہ سانو اپنے عقائد درست کرن دی توفیق نصیب فرمائے. قرآن نے ذکر کیتا ہے، اعلان کیتا ہے، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. جاگ رہے ہو نا انشاءاللہ؟ اللہ تانوں جاگدے ہی رکھے. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. اس زمین تے آسمانہ دیاں بادشاہاں میرے کلے رب کول نے. عقیدے دی بات نو نوٹ کر لینا. للہ ملک السماوات والارض، زمین تے زمین و آسمان دیاں بادشاہاں جو دے اندر سب کچھ انہاں دا مالک میرا کلا خدا ہے. یخلق ما یشاء، جو چاہے پیدا کر سکتا ہے. یعنی دوسرے الفاظ دے اندر انج سمجھو یہ سارے اختیار تے سارے نظام میرے کلے رب کول نے.
او جو چاہے کر سکتا ہے، او نظام چلا سکتا ہے، او نظام دے اندر او دے وعدے کاٹے دے اندر کوئی بھی او دا ہم سر تے ہم ساتھی نہیں، او نظام قدرت دا مالک کلا ہی خدا ہے، نظام بھی او دے اختیار دے اندر نے، ہر معاملات میرے رب دے اختیار دے اندر ہے، او جویں دا چاہندا ہے نظام بنا دیندا ہے، نظام چلاندا ہے، اور جو چاہندا ہے بنا دیندا ہے، جو چاہندا ہے تے پیدا کر دیندا ہے، یخلق ما یشاء۔ اور اگے نال ہی اللہ دی ذات نے اس بات دیاں وضاحتاں فرمائیاں نے، یہب لمن یشاء اناسا، او چاہے تے بیٹیاں ہی بیٹیاں بنا دے وے، بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے، اور میرے مالک نے اس مقام تے دنیا والیاں نو اس بات نو سمجھایا ہے اور اس بات دی طرف توجہ دلائیے، بے شک بیٹا بہت بڑی نعمت ہے، بیٹا اے جڑا ہے اللہ دیاں بہت بڑیاں نعمتاں نے، لیکن بیٹی بھی اللہ دی نعمتوں کوئی کم نہیں، اے بیٹی بھی بہت بڑی نعمت ہے، اور اللہ دی ذات نے انہاں بیٹیاں دے مرتبے تے مقام نو بلند اور سمجھان واسطے رب العالمین نے پہلے ذکر ہی بیٹیاں دا کیتا ہے۔ اور میں چاہنا کہ آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر بیٹی دا تذکرہ، بیٹیاں دا تذکرہ کیتا جائے، انہاں دی عظمت اور شان دا تذکرہ کیتا جائے۔ جے چاہے کہ میرا موضوع کچھ آؤ سی، لیکن کسے ساتھی دے اصرار دے نال اور انہاں دی شوق تے ذوق نال میں اے اج دا موضوع تہاڈی خدمت دے اندر گوش گزار کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ مینوں حق اور سچ قرآن و سنت دی روشنی نال بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور پھر اللہ میرے سمیت تمام احباب سامعین نو اے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ والیو، رب دے بندیو، رب والیو، بیٹیاں رب دیاں عظیم نعمتاں نے، اور بیٹیاں دے نالوں کم نہیں۔ جنہ لوگاں نے اے سوچ بنا لئیے اور اے سوچ رکھیا ہے کہ بیٹیاں نال انسان دی نسل ود دی ہے، بیٹیاں دے نال انسان دی پہچان ہوندی ہے، میرے بھائیو بے شک ٹھیک ہے، انسان دی نسل بیٹیاں نال بڑھ دیئے اور انسان دی پہچان بیٹیاں نال بن دیئے، لیکن میرا رب چاہے تے او بیٹیاں نال ہی انسان دی پہچان بھی کر دے اور او دی شان تے عزت تے مرتبے تے مقام نو بلند فرما دے، کیونکہ اے میرے اللہ دے اختیار دے اندر ہے، کسے ہور دے اختیار دے اندر اے بات نہیں۔ میرا مالک چاہے تے او جو مرضی کر سکتا ہے، انہوں کوئی پوچھن والا نہیں۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یَہَبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَیَہَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ۔ او چاہے تے جو مرضی پیدا کر دے وے، او چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے، تے او چاہے تے بیٹے ہی بیٹے عطا کر دے وے۔ اور اگلی بات کی ہے، فرمایا او یزوجہم ذکرانا و اناثا، تے او چاہے تے بیٹے تے بیٹیاں اکٹھیاں ہی عطا کر دے وے، تے او چاہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے او کسے نو کچھ بھی نہ عطا کرے، بانچ کر دے وے، اونوں کوئی پوچھن والا نہیں، اونوں کوئی روکن تے ٹوکن والا نہیں۔ اللہ اکبر۔ اس اہل دل نے مولا نے نا اس آیت دی بڑی ترجمانی فرمائی ہے۔ آندے نے تیاں دے وے پت دے وے او دیئے رضا، تیاں دے وے پت دے وے او دیئے رضا، او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ کیوں بھی انہوں کوئی پوچھ سکتا ہے؟ تیاں دے وے پت دے وے او دیئے رضا، او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ تیاں پت یارو موتی انمول نے، تیاں پت یارو موتی انمول نے، سارے اختیار بولو میرے اللہ کول نے۔ تیاں پت یارو موتی انمول نے، تے سارے اختیار میرے اللہ کول نے۔ پانی تے زمین نو کھلار چھڈیا، پانی تے زمین نو کون کھلارن والا ہے؟ اے میرا رب ہی کھلارن والا ہے۔ ویکھیا نہیں تسا انسان نو پانی گلاس دی شکل دے اندر آوے تے انسان نو پی جاندا ہے، تے سیلاب دی شکل دے اندر آوے تے اے پانی انسان نو پی جاندا ہے۔ اے پانیاں دے اختیار تے پانیاں نو کھلارن والا کون ہے؟ میرے اللہ دی ذات ہے۔ پانی تے زمین نو کھلار چھڈیا، اللہ اکبر اللہ اکبر۔ میرے ویرو میرے بھائیو، اے اللہ دی ذات دے اختیار دے اندر نے، اللہ اکبر اللہ اکبر۔ تے اینا بدلاں وچوں پانی دے فوارے نکال چھڈے نے، پانی دے فوارے بدلاں وچوں اللہ دی ذات نے۔ ویکھو نا پچھلے دنوں سردی دے موسم دے اندر بارش دی لوڑ ہے، بارش مل دی، پھر ہون حالیہ ہی دنوں دے اندر زمیندار بیچارے پریشان نے، بارشاں ہو رہی نے، زمین جناب گندمہ خراب ہو رہی نے، بارش دی لوڑ نہیں لیکن رب پائی جا رہا ہے۔ تے ہون گرمی دی شدت ہے، ہون پانی بارش دی لوڑ ہے، اے سارے اختیار میرے اللہ دے کول نے۔ پانی تے زمین نو کھلار چھڈیا، بدلاں وچوں پانی دے فوارے چھڈے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے میرے رب دے اختیار دے اندر نے۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔
او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ وہ چاہوے تے بیٹیاں ہی بیٹیاں دے دے وے، وہ چاہوے تے بیٹے ہی بیٹے دے دے وے، وہ چاہوے تے رلوی بارش پا دے وے، وہ چاہوے تے کسے نو کچھ بھی نہ دے وے، کیونکہ او علیم قدیر ہے، او دے اختیار دے اندر ہے۔ اللہ اکبر۔ اوے کھونا کچھ ہون ایسے بھی لوگ نے جنہ دے دماغ خراب نے، اور جدو اللہ دی ذات انہاں نو بیٹیاں عطا کر دینے تے انہاں دے متھیاں تے وتیڑیاں پہ جاندیاں نے، کسوٹاں پہ جاندیاں نے، پریشانیاں دے آثار آ جاندے نے، حالانکہ اے اختیار میرے اللہ کول نے۔ اے اولاد ایسی اولاد دی نعمت ہے جیڑی انبیاء بھی رب کرو منگ دے گئے نے، تے انبیاء نو بھی جو اللہ دی ذات نے عطا کر دیتا ہے انبیاء بھی کچھ نہیں کر سکے۔ کسی اہل دل نے آکھیا نا تیاں دے وے پت دے وے او دیئے رضا، اے اونوں او دے اختیار دے اندر ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے فرمایا پتران دی فوج دیتی حضرت یعقوب نو، تے نیریاں تیاں دیتیاں لوط محبوب نو۔ اللہ دی ذات نے یعقوب نبی نو پتران دیاں فوجاں عطا کیتیاں نے، تے لوط نبی ہے تے اللہ دی ذات نے نو نیریاں بیٹیاں عطا کیتیاں نے۔ پھر بس میرے رب دے اختیار دے اندر نبی بھی کچھ نہیں کر سکے۔ اللہ دی ذات دے اختیار دے اندر اے چیزاں نے۔ تے میرے پاک پیغمبر نے فرمایا ایک اللہ دا بندہ ہے جدا نام ہے عمران، عمران نام ہے، میرے رب دیاں مرضیاں اللہ دے کولوں دعاواں کردے رہے، اللہ میں نو اولاد دی نعمت نال مالا مال فرما۔ لیکن میرے بھائیوں اور مرالی والا دے باسیوں، اے میرے رب دیاں مرضیاں نے۔ اللہ اولاد دے وے، ساری زندگی بندہ مانگدا رہے، لیکن جدوں اولاد دی نعمت دا وقت آوے تے اللہ دے باپ نو دنیا تو لے جاوے۔ کدی انج بھی ہوتا ہے پیو نو اپنی اولاد ویکھنی نصیب نہیں ہوندی۔ جناب عمران دعاواں کردے رہے نے، تے وقت آیا ہے دنیا تو چلے جاندے نے۔ اللہ نے عمران دی بیوی نو اولاد نال جناب امیداں لگا دیتیاں نے، اولاد دی نعمت عطا کرن لگے نے، تے عمران دنیا تو چلے جاندے نے۔ تے بیوی کی آندھی ہے اللہ جو تو میں نو عطا کرے گا، رب انی نذرت للرحمن، رب انی نذرت للرحمن لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم۔
اللہ نے امیداں لائیاں نے تے دعا کر دیاں نے اللہ مینوں تو اولاد دیویں گا تے اللہ جو مینوں تو عطا کرے گا تے میں تیرے تے وقف کر دیواں گی، میں تیرے نام تے وقف کر دیواں گی، اللہ تیرے گھر بیت المقدس واسطے وقف کر دیواں گی۔ میرے رب دیاں مرضیاں اللہ نے بیٹی عطا کر دیتی ہے، ہن ایک کام تے بیٹیاں دے نے، بیٹیاں تے جیڑیاں نے چھپان والیاں چیزاں نے، بیٹیاں دیاں تے قدم قدم تے حفاظتاں کرنیاں پیندیاں نے، بیٹیاں نو تے سیکورٹی دیاں ضرورتاں ہوندیاں نے، بیٹیاں دیاں تے حفاظتاں کرنیاں ہوندیاں نے، لیکن اللہ نے بیٹی عطا کیتی ہے۔ فلما وضعتها قالت رب انی وضعتها، ہن عمران دی بیوی دی گود دے اندر جنم دیتا ہے تے بیٹی نے دیتا ہے تے بیٹی ہے تے بیٹی نو ویکھ کے تے آسمان وال نگاہاں کر دیاں نے، آندیاں نے یا اللہ اے تے بیٹی ہے تے میں تے منت منی سی بیت المقدس واسطے وقف کر دیواں گی، لیکن اللہ ہون کی بنیا ہے اے تے بیٹی ہے نا، قدم قدم تے انہاں دیاں حفاظتاں دیاں لوڑاں نے، نال آندی ہے وَإِنِّي سَمَّيْتُهَا مریم، اللہ میں اے دا نام مریم رکھ دیتا ہے، اے دا نام کی ہے؟ اے دا نام میں مریم رکھ دیتا ہے۔ اللہ اکبر، تھوڑا جا میں ہور گہرائی دے اندر جاواں، اب ویکھو نا میرا رب دیاں مرضیاں نے نا، کئی بیچارے روئی جا رہے نے، جناب روندے نے، ٹائیاں مار دے نے، اپنے مالک کولوں اولاد دیاں نعمتاں منگ دے نے، لیکن اللہ دی ذات دیاں مرضیاں نے او نہیں عطا کردا، لیکن ایتھے اللہ آندے نے میں دینا ہے تے اے آندی اللہ میں نہیں لینا، رب آندہ ہے میں دینا ہے تے اے آندی ہے میں نہیں لینا۔ ایتھے ایک بندہ آندہ ہے یا اللہ میں تیرے کولو اولاد لینی ہے، رب آندہ ہے میں نہیں دینی، او آندہ ہے میں لینی ہے، رب آندہ ہے میں نہیں دینی، تے اللہ مریم نو آندہ بھی آئے میں تینوں اولاد دینی ہے، تے مریم کی آندی ہے؟ آندی ہے میں نہیں لینی۔ واہ میرے اللہ، جدو او دین تے آوے تے پھر او عطا کر کے ہی رہندا ہے، جے او نہ دے وے تے دکاناں تے بازاراں وچوں نہیں مل دے، پھر بندہ کچھ بھی نہیں کر سکدا، اللہ کولوں دعاواں ہی کر سکدا ہے۔ اللہ سانو دعاواں کرن دی توفیق نصیب فرمائے۔ فرشتہ آ جاندا ہے، آندا ہے مریم میں تینوں اولاد دی خوشخبری دینا، مریم آندی ہے میں تے پاک دامنہ عورت ہاں، میں تے اس حجرے وچوں کدی باہر بھی نہیں نکلی، نالے میرا خامد ہی کوئی نہیں، لیکن فرشتہ آندا ہے مریم ایدہ تے مینوں کوئی نہیں علم، پر دین والا آندا ہے میں تینوں دے کے رہنا ہے، میں تے تینوں خوشخبریاں دین واسطے آیا۔ اے اوہی مریم ہے جنہاں اللہ نے عمران دی بیٹی بڑھا کے بھیجے آئے، اے ہون لڑکی دی ساتھ ہے، لیکن منتاں منیاں نے تے عمران دی بیویاں دی ہے، اللہ میں ایدہ نام مریم رکھے آئے۔ میرے بھائیوں، اللہ عزتاں دین تے آوے تے بیٹیاں دے ذریعے بھی عزتاں عطا کر دیندا ہے، ضروری نہیں بیٹیاں دے نال ہی شان و شوکت مل دی ہے، ضروری نہیں بیٹیاں دے نال ہی نام بندا ہے۔ اے ہن ویکھو نا تسی معاشرے دے اندر کئی اولاداں ایسیاں نے جنہاں نے ماپیاں دے نام بدنام کر دیتے نے، کئی بیٹے ایسے نے جنہاں نے اپنے
ماپیاں دے نام بدنام کر کے رکھ دیتے نے، لوگ انہاں نو یاد کرتے نے پر نال 5-7 گالاں بھی کڈدے نے، اے او دا منڈا ہے، اے او دا پتر ہے۔ میرے بھائیو، اللہ نا رکھے تے عزت والا رکھے، او بیٹیاں دے ذریعے عزتاں دے دے تے او دے اختیار دے اندر ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دی ذات نے بیٹے عطا کیتے نے، 3 بیٹے نے، لیکن بچپنا دے اندر ہی اللہ نے واپس بھی بلا لینے۔ جناب حضرت قاسم بچپن دے اندر ہی رب نے واپس بلا لے۔ دوسرے نمبر تے جناب عبداللہ جنہاں نو طیب طاہر دے نال بھی یاد کیتا جاندا ہے، بچپنا دے اندر ہی اللہ نے واپس بلا لینے۔ اور تیسرے نمبر تے جناب ابراہیم، اللہ نے انہاں نو بھی واپس بچپنے دے اندر ہی بلا لیا ہے۔ اللہ نے میرے پاک پیغمبر نو 4 بیٹیاں عطا کیتیاں جڑیاں جوان بھی ہوئیاں، میرے پاک پیغمبر نے ندیاں شادیاں بھی کیتیاں نے۔ پہلی بیٹی میرے پیغمبر دی جناب زینب، کہو رضی اللہ تعالی عنہا، اے او زینب ہے جنہاں نو کافراں نے ماریا۔ ہاں جی، ایک صحابی بن گیا ہے میرے پیغمبر دا، لیکن دور جاہلیت دے اندر انہیں میرے پاک پیغمبر دی بیٹی نو نیزہ ماریا تے زینب حاملہ سی تے نیزے دے نال حمل گر جاندا ہے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر دیاں بیٹیاں نال کیڑے کیڑے بدسلوکیاں نہیں کیتیاں گئیاں۔ میرے پاک پیغمبر ایک دفعہ اے سیدہ زینب دنیا تو رخصت ہو جاندیاں نے تے آپ انہاں دی تدفین واسطے آئے نے تے قبر دے اندر اتارے ہے۔ میرے پاک پیغمبر قبر دے اوپر بیٹھے نے تے اکھاں وچوں چھم چھم آنسواں دیاں لڑیاں جاری نے، آپ روئی جا رہے نے اور فرما دے نے میری بیٹی زینب۔ اور میرے ساتھیوں، اے میری جڑی بیٹی زینب ہے نا، انہیں دین تے اسلام دی خاطر بڑیاں سختیاں جھیلیاں نے، انہیں دین واسطے بڑیاں سختیاں اٹھائیاں نے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر دیاں اکھاں وچوں آنسو نے۔ اللہ دے نبی اپنی بیٹیاں دے واسطے روئی جا رہے نے۔ پھر رقیہ کلثوم ہے اور میرے پاک پیغمبر دی آخری تے چھوٹی بیٹی جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے، اے بڑیاں پیاریاں بیٹی نے، نبی دی بڑی پیاری۔ اور تسا دیکھئے جڑی گھر میں چھوٹی اولاد ہوندی ہے، اللہ نے او دے نال وکھرا ہی پیار رکھیا ہوندا ہے۔ نبی علیہ السلام نو اپنی بیٹی نال پیار ہے۔ جدوں میرے پیغمبر دی بیٹی فاطمہ نبی نو ملن واسطے آیا کر دی تے نبی علیہ السلام اپنی بیٹی دے استقبال واسطے اٹھ کے کھڑے ہو جایا کر دے سن، اپنی بیٹی نو سینے نال لا لیا کر دے سن۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر نو بھی اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں نے۔ اسے واسطے میرے پیغمبر دا فرمان ہے، آپ فرماندے نے جنوں اللہ 2 بیٹیاں عطا کر دیندے نے اور انہاں 2 بیٹیاں دی پرورش کردا ہے بندہ، انہاں نو اچھی تعلیم دیندا ہے، اچھی تربیت کردا ہے۔ فرمایا انہاں دا پھر اچھا رشتہ وہ کے انہاں دا اچھی جگہ تے دیندار لڑکے نال نکاح کر دیندا ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا ہے دن قیامت دا ہوئے گا تے فرمایا اس بندے نو اللہ جنت وچ انج جویں 2 انگلاں کٹھیاں نے اونوں تے مینوں کٹھیاں کر دے گا۔ اے بیٹی دی عظمت اور بیٹی دی شان ہے۔ اج جڑے لوگ بیٹیاں تو
منہ موڑ دینے نفرتاں کر دینے اے تے میرے پائیو کفار مکہ دا وطیرہ ہے مسلمانہ دا نہیں قرآن آدھا ہے دور جاہلیت دے اندر میری پیغمبر دی آمد تو پہلے اے تے انداز کفار مکہ دا ہے جدوں انہاں نوں بیٹیاں دی خوشخبری مل دی تے انہاں دے متھے تے انہاں دے چہرے بیٹی دی خوشخبری سن کے کالے تے سیاہ ہو جاندے سن وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ جدوں انہاں نوں بیٹیاں دی خوشخبری سنائی جاندی فرمایا انہاں دے متھے وٹ پہ جاندے انہاں دے چہرے سیاہ ہو جاندے لیکن انہاں بیٹیاں نوں حقیر نہ سمجھو میرے پیغمبر نے تربیتاں کیتیاں نے تو میں عرض کر رہا سا اے آندی ہے اللہ اے تے بیٹی آ گئی ہے میں ہون کی کراں گی اللہ میں اینوں تے اے دی نسل نو تیری پناہ دے اندر دینی آ تے اللہ دی ذات فرماندے نے اے میری بندی جے تو اینو میری پناہ وچ دینی ہے تے پھر پریشان ہون دی لوڑ کوئی نہیں پھر پریشان ہون دی لوڑ کوئی نہیں پھر تے میرے پناہ وچ آ گئی میں اپنی ایدہ خیال رکھاں گا تے دیاں ذمہ داریاں نے میرے ذمہ اللہ اکبر تے پھر اللہ دی ذات نے اس عورت دا مقام کنہ رکھے آئے میں قربان جاواں اللہ نے اے دے نا دی ایک صورت ہی بنا دیتی ہے جدا نام سورہ مریم ہے عورت دی شان تے مقام اینا ہے اللہ نے اے دے نا دا نا ہی رکھ دیتا ہے جدا نام مریم ہے اور اینا دے باپ دا نام عمران ہے تے اللہ نے اس کرانے نو اتنی عظمت عطا کیتی ہے کہ اس قرآن دے اندر ایک سورت سورہ آل عمران اللہ نے باپ دے نا تے ایک سورت دا نا ہی رکھ چڑھے ہے جدا نام سورہ عمران ہے تے تھی دے نا تے بیٹی دے نا تے بھی ایک سورت دا نام رکھ دیتا ہے جدا نام مریم ہے اللہ اکبر اللہ نے اتنی عظمتاں تے شانہ عطا فرمائیاں نے فرمایا بیٹیاں دا نا سن کے پریشان نہیں ہونا بیٹیاں دا نا سن کے دل چھوٹا نہیں کرنا بلکہ اللہ چاہوے تے اینا بیٹیاں دے ذریعے ہی تواڈے نام روشن کر دے وے ایک بندہ ہے جنہوں اللہ نے یکے بعد دیگرے بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے ہون بھی ایک تو دو بیٹیاں ہو جان تے لوگاں دے جناب چہرے ہی بدل جاندے نے اور عجیب طریقے نے عجیب ہی انداز بدل جاندے نے کدی غور تے کریا کر جے تیرے اختیار وچ نہیں تے تیری بیوی دے اختیار وچ کیویں آ اے بیٹیاں یا بیٹے اختیار بندے دے ہاتھ وچ ہے یا بیوی دے ہاتھ وچ نے اے تے میرے رب دے اختیار وچ نے لیکن بندہ بولے گا کہ گا جے تے ہون بیٹی دی پیدائش ہوئی تے میں تینوں طلاق دے دیا انج انج دے بھی لوگ موجود نے بندہ پوچھنا لا ہووے جے تیرے اختیار وچ بیٹا نہیں تے او دے اختیار وچ کتھوں آ سکدا ہے اے تے میرے رب دے اختیار وچ ہے ایک آدمی اللہ نے انہوں یک بعد دیگرے 6 بیٹیاں عطا کیتیاں نے جدو 6 بیٹیاں ہو گئیاں تے ہون کی آندہ ہے ہون اگر
اس تو بعد بیٹا نہ ہویا تو میں تینوں طلاق دیاں گا۔ کتنی بڑی بات ہے، لیکن سارے معاملات میرے اللہ کول نے۔ ایک دن ایسا ہویا رات نو سو جاتا ہے تے خواب دے اندر ویکھدا ہے، اور اس بات نو سمجھنا میرے نزدیک خواب دی کوئی اہمیت نہیں، میرے تے تواڈے خواب سچے بھی ہو سکتے ہیں تے جھوٹے بھی۔ اگر خواب سچا ہے تو میرے پاک پیغمبر دا خواب سچا ہے، میرے پیغمبر دا خواب حق بھی ہے اور سچ بھی ہے۔ میرے اور تواڈے خواب حجت اور دلیل نہیں، یہ سچے بھی ہو سکتے ہیں تے جھوٹے بھی ہو سکتے ہیں۔ اینو خواب آیا ہے تے خواب دے اندر کی ویندا ہے، قیامت برپا ہو جاندی ہے اور فیصلہ ہو جاندہ ہے، تے فیصلہ کیتا جاندہ ہے اس بندے نو جہنم میں سٹ دیتا جائے۔ آندہ ہے فیصلہ ہون تو بعد فرشتے آئے نے تے فرشتیاں نے منو اٹھایا ہے تے اٹھا کے تے جہنم والے کے ٹول پے نے۔ تے جہنم دے کنے دروازے نے؟ بولو کنے دروازے نے؟ 7 دروازے نے۔ جنت دے 8 دروازے نے، یاد رکھیا کرو۔ تو آج جنت دے بھی 8 بنا دیتے نے، کٹایا کرو۔ فرمایا جنت دے 7 دروازے، جہنم دے 7 دروازے، انہوں آکھیا لے جاؤ۔ پہلے دروازے تے لگے، انہوں پہلے دروازے اللہ جہنم میں سٹن لگے، تے پہلے دروازے دے اگے بیٹی آ جاندی ہے، آندے نے میں اپنے ابو نو جہنم وچ نہیں جان دینا۔ فرشتے آندے نے انج کرو، جہنم دے ہور بھی دروازے نے، دوسرے دروازے تھانی لے جاؤ۔ دوسرے دروازے تھانی لے کے گئے تے دوسرے دروازے دے اگے بھی وہ دی بیٹی کھڑی ہے، یکے بعد دیگرے، تیسرا، چوتھا، پنجواں، 6واں دروازہ۔ 6ویں دروازے تے جدو پہنچے تے 6ٹے دروازے تے بھی یہ دی بیٹی کھڑی ہے، تے کہن لگے کوئی گل نہیں، جہنم دا ایک دروازہ اجے ہور بھی باقی ہے، انہوں اس دروازے تھانی سٹ دینے ہاں۔ اے فرشتے آندے نے مینوں لے کے گئے نے، انہاں نے مینوں انج پکڑ کے نہ ایک نے لتوں پھڑیا ہے، دوجے نے بازوਆਂ تو پکڑیا ہے تے کما کے جہنم میں سٹ دیتا ہے۔ آندہ میری آنکھ کھل گئی، میں اٹھ کے ویکھیا تے سامنے میری بیوی سجدے وچ پئی ہے، او نمانی تے غریب نہیں، یتیم نہیں، اللہ دے کولوں دعاواں کر دیئے۔ جدو دلوں دعاواں کریے تے پھر اللہ قبول کر لیندا ہے۔ دلوں دعاواں کر دی تے سجدے دے اندر پئی ہے تے آندی ہے یا اللہ بیٹا تے بیٹی میرے اختیار وچ نہیں، یہ تے تیرے اختیار وچ ہے، پر تینوں پتہ ہے نا میرے خامد نے کڈے سخت الفاظ بولے نے، اللہ جے میرا گھر بچ جاوے بیٹا دین نال تے اللہ تیرے تو مشکل کوئی نہیں، اللہ تو مینوں بیٹا دے دے تے میرا گھر بچ جائے، میریاں بیٹیاں نے، اللہ گھر برباد ہو جائے گا، تے یا اللہ تو مینوں بیٹا عطا کر دے۔ اے جناب ٹائیاں مار مار کے رو رہی ہے، ستا ہے۔ جدو یہ دی آنکھ کھلی ہے، انہیں ویکھیا تے بیوی آواز دیندہ ہے، اٹھ کے بہ گئی تے آندھی ہے میرے سر دے تاج کی گل بنی ہے، کیوں پریشان ہے، پسینے دے نال شرابور ہے، وجہ کی ہے؟ آندھی ہے میری بیوی، آندھا ہے میری بیوی جتھے تو رب کولوں گن گڑا کے اپنے مالک کولوں دعاواں کر رہی ہیں،
اوتھے میرے غریب دی بھی ایک عرض رب دے اگے رکھ دے، او کیے اللہ نو منو کہہ یا اللہ منو بیٹا نہیں چاہیدہ، منو 7ویں بھی بیٹی عطا کر دے۔ اے حیران تے پریشان ہو جاندی ہے، کل تے اے مینو کہن والا اگر بیٹا نہ ہویا تے طلاق ہوئے گی، اج آندا ہے رب دے اگے میریاں عرضاں رکھ دے کہ اس مسکین اس گناہگار دی بھی دعا من لے، یا اللہ اللہ مینو 7ویں بھی بیٹی عطا کر۔ اے پوچھ دی ہے کی گل ہے میرے سر دے تاج، کل تے تو بیٹے دیاں خواہشاں رکھدا سیں، اج کی وجہ ہے؟ انہیں دسیا کہ میں خواب وچ ویکھیا ہے، اس واسطے جے جہنم دے 7ویں دروازے تے بھی میری بیٹی ہوندی تے مینوں جہنم تو بچا لگی۔ اللہ سانو اے بیٹیاں مل جان تے متھے وٹ نہ پان دی توفیق دے، بلکہ نہ بیٹیاں نال محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ام المومنین آپ دی زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی علیہ السلام مسجد دے اندر تشریف فرمانے تے گھر وچ تحفے چ کھجوراں آئیاں نے۔ مسلم دے اندر 3 کھجوراں دا ذکر ہے، بخاری دے اندر 1 کھجور دا ذکر ہے۔ تحفے دے اندر 3 کھجوراں آئیاں، میں رکھ دیتیاں تے میں آکھیا میرے پاک پیغمبر میرے سر دے سائیں نے کئی دنوں تو فاقہ ہے تے کچھ کھادا نہیں، تے ظہر دی نماز پڑھ کے آن گے تے میں کھجوراں پیش کران گی، اللہ دے نبی تناول کر لین گے۔ میں اس نظر دے نال رکھ دیتی، اجے رسول اللہ تشریف نہیں لے آئے تے دروازے تے دستک ہو جاندی ہے، تے میں دروازہ کھولیا ہے تے اگے ایک عورت ہے، او دے نال 2 چھوٹیاں چھوٹیاں بیٹیاں نے، بچیاں نے، ایک سجے پاسے ایک کھبے پاسے، تے آندی ہے شیئن للہ، اللہ واسطے میں سوال کرنی ہے مینوں کچھ دیتا جائے۔ نبی دے گھر والیوں تے نبی دیاں ازواجوں میں رب دے نام دا سوال کرنی ہے مینوں کچھ دیتا جائے۔ کئی دنوں تو میریاں بچیاں فاقے دے اندر نے بھکھیاں نے تے آندیاں نے میں خیال کیتا کہ میرے نبی بھی بھوک دے اندر نے تے میں تے اونا واسطے رکھیا ہے، لیکن مینوں قرآن دی آیتاں بھی آ رہیاں نے سامنے تے میں فوراً گئی تے میں او جناب کھجوراں کڈیاں نے تے میں اس عورت دے حوالے کر دیتیاں نے تے او بی بی کی کر دیے، ایک کھجور اپنے سجی والے پاسے جڑی بچی ہے انہوں دے دیندی ہے، ایک کھبے پاسے والے بچی نو دے دیندی ہے، ایک کھجور او اپنے کو رکھ لیندی ہے تے سیدہ فرماندیاں نے او ایک کھجور بچی نے کھولیے تے کھا لئیے، اس بچی نے فٹافٹ کھا لئیے، سجے پاسے والی نے بھی تے کھبے پاسے والی نے بھی، تے سیدہ فرماندیاں نے جڑی کھجور او دے حصے دے اندر آئی ہے وہ کھجور کھول کے خود کھانا چاہ رہی ہے، لیکن اینے دے اندر اینیاں 2 بیٹیاں نے کھجوراں کھا لیاں نے تے اپنیاں بچیاں وال نظر مار دیے تے سمجھ دیے کہ اے بچیاں نو بھوک لگی ہے، اے اور منگ رہیاں نے تے فرمایا انہیں کی کیتا ہے، کھجور توڑی ہے، ادھی کھجور ایک بیٹی نو دے دیتی ہے تے ادھی کھجور دوسری بیٹی نو دے دیتی ہے، خود بھوکھی رہ جاندی ہے
تے نبی علیہ السلام آئے، یہ سارا واقعہ اما جی نے نبی علیہ السلام نو سنایا تے آپ دی آنکھاں وچوں آنسو نکل آئے نے۔ فرمایا عائشہ یہ واقعی یہ بات اس طرح ہی 100% ہے تے سن لے عائشہ، اس ماں نے رب کولوں جنت خرید لئی ہے، انہاں بچیاں دی کفالت کر دیاں، انہاں بچیاں نال پیار تے محبت کر دیاں، اللہ نے اے دے بدلے دے اندر اللہ نے انہوں جنت دے نال مالا مال فرما دیتا ہے۔ بیٹیاں والیو اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے تے انہاں بیٹیاں نال پیار تے محبت کریا کرو، اللہ انہاں بیٹیاں دے ذریعے اللہ بڑا مقام عطا کر دیندے نے، اللہ جنت دے مستحق بنا دیندے نے۔ اللہ دے نبی نے فرمایا نا قیامت والے دن جنت وچ، فرمایا اس طرح بیٹیاں والا تے میں، بلکہ ایک حدیث دے اندر آیا ہے ایک بھی بیٹی اللہ نے عطا کیتی ہے تے ایک بیٹی دی بھی کفالت اچھے طریقے نال دی تعلیم و تربیت دا خیال کیتا ہے تے فرمایا قیامت والے دن جنت وچ میں تے او اس طرح دوویں کٹھے ہوواں گے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ طبیعت ناساز دی وجہ تو اس واسطے بیٹھ کے یہ پڑھانے پہنے نے جمعے، دعا کرو اللہ پاک صحت عطا فرمائے۔ اللہ جتنے بھی بیمار نے اللہ انہوں صحت و تندرستی اور عافیت والی زندگی عطا فرمائے۔ اللہ دے کولوں دعا ہے جو کیا سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولسائر المسلمین وآخر الدعوانا الحمدللہ۔